الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي.
اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا. البتہ تحقیق ہے واسطے تواڈے اللہ دے رسول جناب محمد صلی اللہ علیہ وسلم دی زندگی دے اندر بہترین نمونہ لمن کان یرجو اللہ والیوم الآخر، اس انسان لئی جو امید رکھ دے اللہ نو ملن دی اور آخرت دے دن تے یقین رکھ دے. وذکر اللہ کثیرا، اور ذکر کر دے اللہ دا کثرت دے نال. ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے، لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. جو آیت مبارکہ میں تواڈے سامنے تلاوت کیتی ہے اور او دا ترجمہ تساں عام فہم زبان دے اندر سماعت فرمایا ہے. اے مقام اللہ ذوالجلال والاکرام دے مقدس کلام دا 21واں پارا، سورت دا نام سورہ احزاب. اس مقام ذیشان دے اندر اللہ ذوالجلال والاکرام نے مسلماناں لئی اللہ دے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو بہترین نمونہ قرار دیتا ہے کہ جیڑے لوگ دنیا اور آخرت دی کامیابی چاہندے نے، جیڑے لوگ دنیا اور آخرت دے اندر نجات چاہندے نے، جیڑے لوگ کل قیامت نو اللہ ذوالجلال والاکرام دی ملاقات چاہندے نے، انہاں واسطے بہترین نمونہ اللہ دے پیغمبر علیہ الصلاۃ والسلام نے کہ آپ علیہ الصلاۃ والسلام دی زندگی دے مطابق اپنی زندگی بسر کرو،
اللہ تانوں دنیا چ بھی کامیابی دے گا، کل قیامت والے دن بھی سرخرو فرما دے گا۔ اور اللہ نال ملاقات دی امید اگر تسی رکھ دیو تے او تاں ہی پوری ہوئے گی جے تسی اپنی زندگی نبی علیہ الصلوۃ والسلام دی تابعداری دے اندر گزارو۔ اگر قیامت والے دن دی کامیابی چاہندے ہو تے تاں ہی ملے گی کہ نبی علیہ الصلوۃ والسلام دی سیرت دے مطابق اپنی زندگی بسر کرو۔ اگر اللہ دی جنت دا دخول چاہندے ہو، اللہ دی رحمت دا حصول چاہندے ہو تے او تاں ہی ملے گا کہ اپنے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی تابعداری کرو، کہ آپ دی اتباع، آپ علیہ السلام دی اطاعت، آپ علیہ السلام دی فرما برداری دے اندر میرے رب نے دنیا تے آخرت دی کامیابی اور کامرانی تے نجات رکھ دیتی ہے۔ اللہ سانو سارے انو صحیح معنی دے اندر اپنے پیغمبر علیہ السلام دی سچی تابعداری کرن دی توفیق عطا فرمائے۔ میں اج اس آیت نو اس واسطے تواڈے سامنے پڑھیا ہے کہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی زندگی دا ہر پہلو مسلماناں لئی خاص طور تے اور ساری کائنات دے لوگاں لئی عام طور تے بہترین نمونہ ہے۔ ہر انسان اگر دنیا آخرت دی کامیابی چاہندا ہے تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ساری زندگی دی اتباع تے پیروی کیتی جائے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دا خوشی دے موقع تے خوشی دا اظہار کرنا، نبی علیہ الصلوۃ والسلام دا غمی دے موقع تے غمی دا اظہار کرنا، نبی علیہ الصلوۃ والسلام دا منڈی دے اندر جا کے تجارت کرنا، بازار دے اندر خرید و فروخت کرنا، نبی علیہ الصلوۃ والسلام دا لوگاں دے نال معاملات کرنا، نبی علیہ الصلوۃ والسلام دا جہاد کرنا، قتال کرنا، واز کرنا، تبلیغ کرنا، دعوت دینا، نبی علیہ الصلوۃ والسلام دا سفر کرنا، نبی پاک علیہ السلام دا نکاح کرنا، آپ دا اپنی اولاد دی تربیت کرنا، نبی پاک علیہ الصلوۃ والسلام دا اپنے بچیاں نو اپنے ہتھاں نال قبر وچ دفن کرنا، نبی پاک علیہ الصلوۃ والسلام دا ہر عمل، چاہے او بازار وچے، چاہے او دکان تے وے، چاہے او منڈی چے، چاہے او گھر دے اندر ہے، چاہے او رشتہ داراں نالے، چاہے او برادری نالے، چاہے او خاندان نالے، اللہ نے نبی پاک دے ہر عمل نو کائنات دے لوگاں لئی بہترین نمونہ بنا دیتا ہے کہ میرے پیغمبر نو ویکھ دے چلو اور آپ دے عمل دے مطابق عمل کر دے چلو۔ جویں آپ نے شادیاں کیتیاں اس طرح شادیاں کرو، جویں آپ دے گھر مرگ ہوئی آپ نے اظہار کیتا اس طرح تسی غمی دا اظہار کرو، جویں میرے پیغمبر نے تجارت کیتی اس طرح تجارت کرو، جویں میرے نبی نے آپ علیہ الصلوۃ والسلام نے لوگاں نال لین دین کیتا اس طرح تسی بھی لین دین کرو، جویں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے دنیا دے اندر زندگی بسر کی تھی اس طرح تسی بھی زندگی بسر کرو۔ جدوں تواڈا ہر عمل، تواڈا ہر قدم، تواڈا ہر فعل،
تواڈی ہر بات میرے پیغمبر دی سنت اور سیرت دے مطابق بن جائے گی، رب گارنٹی دیندا ہے دنیا بھی کامیاب ہو جائے گی اور کل قیامت نو بھی میں سرخرو فرما کے جنت دا داخلہ عطا فرما دیاں گا۔ لیکن یہ دے واسطے شرط ہے کہ میرے پیغمبر دی سیرت نو پڑھیا جائے، آپ علیہ الصلوۃ والسلام دے طریقے نو دیکھیا جائے، نبی علیہ الصلوۃ والسلام دی سیرت دا مطالعہ کیتا جائے۔ اے ساریاں باتاں جیڑیاں میں تمہید دے طور تے تواڈے سامنے رکھیاں نے، اے کیوں رکھیاں نے کہ آج میں ایک ایسا مسئلہ تواڈے سامنے رکھنا چاہنا، ایک ایسا موضوع تواڈے سامنے رکھنا چاہنا جدی اس وقت معاشرے دے اندر بہت زیادہ ضرورت ہے، اور ایک نہیں بیسیوں نہیں سینکڑوں کرانے ایسے نے جیڑے اس مسئلے دی وجہ تو پریشان نے۔ اس مسئلے دی وجہ تو کئی بچیاں گھراں دے اندر بیٹھیاں بڈھیاں ہو رہیاں نے شادی تو بغیر۔ اس مسئلے دی وجہ تو کئی جوان ایسے نے جنہاں دیاں جوانیاں گزر دیاں جا رہیاں نے پر وہ شادی نہیں کر پا رہے، نکاح نہیں کر پا رہے۔ اے جڑا مسئلہ میں تواڈے سامنے میرے پیغمبر دی سنت دے وچوں آپ علیہ السلام دی سیرت دی روشنی دے اندر تواڈے سامنے رکھنا چاہنا، وہ ہے مسئلہ نکاح دا۔ بولو کا دا مسئلہ؟ نکاح دا۔ آؤ ذرا سنو، نکاح دے متعلق پہلا اے سمجھو کہ نکاح دی اہمیت کی ہے، نکاح دی فضیلت کی ہے، نکاح کرنا ضروری ہے یا کوئی ضروری نہیں، نکاح کرنا کیوں ضروری ہے، نکاح دی اہمیت کی ہے، نکاح دے فوائد کی نے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے فرمان نو ذرا توجہ نال سماعت فرما لینا۔ میں کچھ احادیث کٹھیاں کر کے لے آیا، کچھ قرآن دی آیتاں تواڈے پہ گوش گزار کرانگا۔ حضرت عبداللہ بن مسعود کہو رضی اللہ تعالی عنہ، اس روایت دے راوی نے فرماندے نے نبی علیہ الصلوۃ والسلام نے ایک دن خطبہ ارشاد فرمایا تے اس خطبے دے اندر میرے پیغمبر نوجواناں نو خطاب کردے نے تے کی فرماندے نے، حدیث دے الفاظ سن لیا جے، روایت بخاری تے مسلم دی جے۔ نبی پاک فرماندے نے یا معاشر الشباب من استطاع منکم الباءۃ فلیتزوج فإنه اغض للبصر واحسن للفرج ومن لم يستطع فعليه بالصوم فإن له وجاء۔ نبی پاک فرماندے نے یا معاشر الشباب، او جوانوں دی جماعت، اے نوجوان میرے صحابہ وچوں نوجوان ساتھیو، میرے منن والیاں وچوں نوجوانوں، اللہ دے نبی کی حکم ہے، فرمایا من استطاع منکم الباءۃ فلیتزوج، جیڑا تواڈے وچوں طاقت رکھ دے نکاح کرن دی اونوں چاہیے کہ فوراً نکاح کر لوے۔ من استطاع منکم الباءۃ فلیتزوج، جنوں نکاح دی طاقت ہے وے، جنوں نکاح دی قدرت ہے وے، فلیتزوج، انہوں چاہیے کہ نکاح کر لوے۔ اللہ دے پیغمبر کیوں نکاح کرنا کیوں ضروری ہے؟ فرمایا فإنہ اغض للبصر واحسن للفرج، نکاح کرنا اس واسطے ضروری ہے کہ نکاح کرن دے نال انسان دیاں اکھاں وچ شرم و حیا پیدا ہو جاندا ہے، اے دیاں نگاہاں چک جاندیاں نے، غیر محرمہ ول انہاں دیاں نگاہاں نہیں اٹھدیاں۔ نکاح کرن دی وجہ تو نظراں دے اندر شرم و حیا پیدا ہو جاندا ہے، کسے دوسرے دی عورت ول تکن دی اے جناب جرت نہیں رہندی۔ فإنہ اغض للبصر، نکاح کر لو کہ نکاح کرن دے نال اکھاں چک جاندیاں نے، اے نکاح انسان دیاں اکھاں نو چکا دیندا ہے۔ وَأَحْسَنُ لِلْفَرَجِ، تے نکاح کرن دے نال شرمگاہ محفوظ ہو جاندی
جاندی ہے، بندہ زنا تو بچ جاندا ہے، انسان بدکاری تو بچ جاندا ہے، انسان غلط کاری تو بچ جاندا ہے، انسان اللہ دیاں حداں نو پھلانگن تو بچ جاندا ہے، رب دیاں حداں نو پمال کرن تو بچ جاندا ہے۔ میرے پیغمبر علیہ السلام فرماندے نے او جوانو جنوں طاقت فوراً نکاح کر لوے کہ نکاح کرم دے نال ایک تے دیاں اکھاں جھک جان گیاں، دوسرا دی شرم گاہ محفوظ ہو جائے گی، اور قرآن دے اتے عمل ہو جائے گا۔ قرآن تے کیڑی آیت تے عمل ہوئے گا جیڑی میرے رب نے سورہ النور دے اندر مسلماناں نو حکم دیتا ہے۔ کی فرمایا ہے؟ فرمایا کل المؤمنین یغضوا من ابصارہم ویحفظوا فروجہم ذالک ازکی لہم ان اللہ خبیر بما یصنعون۔ اللہ فرماندے نے اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا تسی کہہ دیو، اللہ کنہاں نو کہہ دیاں؟ فرمایا للمؤمنین ایمان والیاں نو کہہ دیو، ایمان والے مرداں نو کہہ دیو تے ایمان والیاں عورتاں نو کہہ دیو۔ اللہ کی کہہ دیاں؟ فرمایا انہاں نو کہہ دیو یغضوا من ابصارہم، اپنیاں نگاہاں نیویاں رکھیا کرن، اپنیاں نگاہاں نو نیچے رکھیا کرن، کسے غیر محرم مرد وال، کسے غیر محرم عورت وال، کسے برے تصور دے نال، برے خیال دے نال اپنیاں نگاہاں نہ اٹھان۔ ایک تے حکم دے دیو اپنیاں نگاہاں نیویاں رکھن، تے دوسرا یہ حکم دے دیو وَيَحْفَظُوا فُرُوجَهُمْ، اپنیاں شرمگاہاں دی حفاظت کرن، اپنیاں شرمگاہاں نو محفوظ کر لین، بدکاری تو بچ جان، زنا تو بچ جان۔ میرے رب نے ایمان والے مرداں نو بھی، ایمان والیاں عورتاں نو بھی اے حکم دیتا ہے اپنیاں نگاہاں نیویاں کر لو، اپنیاں شرمگاہاں دی حفاظت کر لو، تسی پاک تے صاف ہو جاؤ گے۔ تے اس قرآن دی آیت عمل ادو ہوئے گا جدو میرے پیغمبر علیہ السلام دی سنت حدیث تے عمل کریں گا۔ نبی پاک فرماندے نے یا معشر الشباب من استطاع منکم الباءۃ فلیتزوج، فرمایا جیڑا تواڈے وچوں جوانو، جیڑا تواڈے وچوں نکاح دی طاقت رکھے اونوں چاہیے کہ نکاح کر لوے، او نکاح اودیاں نگاہاں چکا دے گا، اس نکاح دی وجہ تو دی شرمگاہ محفوظ ہو جائے گی۔ تے اگے میرے پیغمبر فرماندے نے وَمَن لَّمْ یَسْتَطِع، جیڑا طاقت نہیں رکھدا اللہ دے پیغمبر اونوں کی کرنا چاہیے؟ فرمایا فَعَلَيْهِ بِالصَّوْمِ، اونوں چاہیے روزے رکھے نفلی کثرت دے نال، اونوں چاہیے کثرت نال نفلی روزیاں دا اہتمام کرے۔ فَإِنَّ لَهُ وِجَاءٌ، او نفلی روزے او دی جناب نفس دی او دی شہوت دی کثرت نو توڑ دین گے، اور نفلی روزے اس انسان دیاں نگاہاں نیچیاں کر دین گے۔ نفلی روزیاں دی وجہ تو او انسان برے خیالات تو بچ جائے گا، غلط تصورات تو بچ جائے گا، اکھاں دی او جناب بے پرواہی تو بچ جائے گا، شرمگاہ دی حفاظت ہو جائے گی۔ یا کثرت نال نفلی روزے رکھے، یا پھر اگر طاقت ہے تے نکاح کر لوے۔ اے میرے پیغمبر نے نکاح دا حکم بھی دیتا ہے، نال اہمیت بھی واضح کر دیتی ہے کہ نکاح ضرور کرو، کیونکہ نکاح دی اہمیت ہے وے اے انسان دیاں نگاہاں نیچیاں کر دیندا ہے، اے دی شرمگاہ نو محفوظ کر دیندا ہے، گویا اینو ایمان والا بنا دیندا ہے، مومن تے مسلمان بنا دیندا ہے۔ ایک حدیث میں چاہتا ہے اللہ دے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا نکاح، اے نکاح ادھا ایمان ہے، نکاح نصف ایمان ہے۔ جیڑا بندہ نکاح کر لیندا او دا ادھا ایمان مکمل محفوظ ہو گیا۔ فرمایا انہوں چاہیے باقی دے ادھے ایمان دے متعلق اللہ کو ڈردا رہے۔ نکاح کرن نال ادھا ایمان محفوظ، باقی دے ادھے ایمان دے متعلق رب کو ڈردا رہے،
اور اللہ دی اطاعت تے فرما برداری کرتا رہے، اللہ دی نافرمانی نہ کرے۔ اے ہے نکاح دی اہمیت بھی، اور نکاح اللہ دے پیغمبر نے کرن دا حکم دیتا ہے۔ اور لوگوں آج اگر کوئی انسان آمد ہے میں پاک رہنا چاہنا، میں صاف رہنا چاہنا، میں چاہنا میری نگاہ محفوظ رہے، میں چاہنا میرا دل محفوظ رہے، میں چاہنا میرے خیالات محفوظ رہن، میں چاہنا میرے تصورات محفوظ رہن، تے نبی پاک علیہ السلام دی اس حدیث تے عمل کرے، فوراً نکاح کر لوے۔ اے نکاح کر لوے گا، اے دیاں نگاہاں بھی محفوظ ہو جان گیاں، اے دا شرمگاہ بھی محفوظ ہو جائے گی، اے دے تصورات بھی صحیح ہو جان گے، اے دے خیالات بھی صحیح ہو جان گے۔ میرے پیغمبر نے انہاں ساریاں بیماریاں دا علاج دسیا تے نکاح دسیا۔ تے آج ساڈے معاشرے دے اندر اے ساریاں بیماریاں بڑی عام نے، زنا عام ہے، بدکاریاں عام نے، بے حیائی عام ہے، فحاشی عام ہے، بیرا روی عام ہے، اور او دے اسباب دے وچوں سب تو بڑا سبب اس وقت ہے وے کہ 35 سال دیاں کواریاں کڑیاں گھراں بیٹھیاں نے، اور 45 سال دے کوارے منڈے گھر بیٹھے نے۔ نکاح دی اہمیت دا اندازہ نہیں، نکاح کوئی نہیں کرتے۔ جی کسی نے آکھیے نا یار تو نکاح کر لے، 3 سالاں دا تو ہو گیا تو کدوں میں آندا کر لیں گے، حالے بڑی عمر پئی ہے، حالے ٹائم نہیں آیا ویاہ کرن دا، حالے نکاح دا وقت نہیں آیا۔ نکاح دا وقت کدوں آئے گا؟ جدوں ہڈاں پیراں تو رہ جائے گا، جدوں سارے حداں پار کر جائے گا۔ تے کئی ماں پیو بھی آندے نے حالے نہیں منڈے دا ویاہ کرنا، یہ کیوں؟ حالے پیراں تے نہیں کھلوتا، پیراں تے کھلو لوے پھر کران گے ویاہ، تے پیراں تے کھلوندا کھلوندا پاویں گوڈیاں تو رہ جائے، پیراں تے کھلارنے گوڈے پاویں کام کرن نہ کرن، پیراں تے ضرور کھلونا چاہیے۔ اللہ اللہ کہو تے میں قرآن دی ایک آیت سناواں، آ جڑے پیراں تے کھلارن ٹرے نے نا تے پیراں تے کھلون ٹرے نے، آ قرآن کدی نہ پڑھیا ہوئے نا تے اللہ دی قسم قرآن انہاں واسطے کنے راہ کھول دے۔ سپارہ 18 جے سورت دا نام سورہ نور ہے، اللہ دا قرآن اعلان کرتا ہے، حکم دیندا ہے۔ اللہ فرماندے نے وَأَنكِحُوا الْأَيَامَ مِنكُمْ وَالصَّالِحِينَ مِنْ عِبَادِكُمْ وَأَنكِحُوا الْأَيَامَ مِنكُمْ وَالصَّالِحِينَ مِنْ عِبَادِكُمْ وَإِمَائِكُمْ إِنْ يَكُونُوا فُقَرَاءَ يُغْنِهِمُ اللَّهُ مِنْ فَضْلِهِ وَاللَّهُ وَاسِعٌ علیم۔ اللہ فرماتے ہیں وَأَنكِحُوا الْأَيَامَ مِنكُمْ، او لوگو اپنے رنڈیاں دا نکاح کر دیا کرو، جنہ دیاں بیویاں چھٹ گئیاں یا دنیا تو چلیاں گئیاں انہاں دا نکاح کر دیا کرو، بھاویں عمر دے کسے حصے دے اندر بھی ہون، اگر وہ نکاح دے قابل نے تے انہاں دا نکاح کر دیا کرو۔ ہاں اگر وہ نکاح دے قابل ہی نہ ہون، ایڈا بڑا بابا ہووے جیڑا نکاح دی خواہش ہی نہیں رکھدا، نکاح دے قابل ہی نہیں، او دا نکاح نہ کیتا جائے تے وکھری بات ہے، پر جیڑا نکاح دے قابل ہے، اگر او دی بیوی فوت ہو جاندی ہے، اگر او دی بیوی دنیا تو چلی جاندی ہے، اگر او دی بیوی او دے کولو طلاق لے کے الگ ہو جاندی ہے، او بندہ رنڈا ہو گیا ہے۔ رب نے لفظ ایام دا بولے ہے، اے دا معنی پنجابی چ بندا ہے رنڈیاں دا نکاح کر دیا کرو، انہاں نو رنڈے نہ رہن دیا کرو، انہاں دے خیالات دی پاکیزگی، انہاں دے تصورات دی پاکیزگی، انہاں دے نفس دی پاکیزگی اس چیز دے اندر ہے کہ جڑا نکاح دے قابل ہے او چاہے کوارے یا او رنڈے او دا فوری طور تے نکاح کر دیو۔ اے رب نے قرآن وچ حکم دیتا ہے تے کی آکھیا ہے؟ فرمایا وَأَنكِحُوا الْأَيَامَ مِنكُمْ وَالصَّالِحِينَ مِنْ عِبَادِكُمْ، اپنے رنڈیاں دا بھی نکاح کر دیا کرو، اپنے جواناں دا نکاح کر دیا کرو، تے جڑے تواڈے نیک غلام تواڈے کول موجود نے
او لوگو اپنے غلامہ دا بھی نکاح کر دیا کرو. اللہ کیوں کر دئیے؟ اے غلام تے ماڑے نے, اللہ اے رنڈے تے ماڑے نے, انہاں کول تے پیسے ہی کوئی نہیں, اللہ انہاں کول تے دولت ہی کوئی نہیں, اللہ انہاں کول تے مال ہی کوئی نہیں. اے آندے نے منڈا پیراں تے کھلوئے گا پھر اسی نکاح کران گے. اے جوان کہندا میں پہلا نوکری لگاں گا, میں پہلا روپیے کماواں گا, میں پہلا باہر دے ملک جاواں گا, اوتھوں لکھاں روپیے کما کے لے آواں گا, ایتھے لے آ کے کاروبار شروع کراں گا, پھر میں نکاح کراں گا. رب کہندا ہے بڑا ہی بے وقوف جے. اگر اے پاک دامنی اختیار کرم دی نیت نال, اگر اپنے نفس نو پاک کرم دی نیت نال, اگر برائی تو بچن دی نیت دے نال اگر اے نکاح کرنا چاہے, اللہ فرماندے نے تو نکاح کر, اللہ تیرے والوں کی لبے گا. فرمایا ان یکونو فقراء یغنہم اللہ من فضلہ, اگر اے فقیر نے, اگر محتاج نے, اگر ضرورت مند نے, تسی انہاں دا نکاح کر دیو میرا نام لے کے, انہاں نو غنی کر دینا میں رب دا کم ہے. میں انہاں دیاں ضرورتاں بھی پوریاں کراں گا, میں انہاں نو غنی بھی کراں گا, دولت بھی دیاں گا, مال بھی دیاں گا. کیوں جی؟ آج جیڑا تو نظریہ بنائی بیٹھے پیراں تے کھلوواں گا تے نکاح کراں گا, پیراں تے کھلوئے گا تے پھر منڈے دا نکاح کرنا ہے. کوئی برادری وچوں رشتہ لبے گا تے کڑی ٹورنی ہے, اے جہیز تیار ہوئے گا تے کڑی ٹورنی ہے, کوئی ساڈی بچی دا ہم پلہ لبے گا تے کڑی ٹورنی ہے. بھاویں گھر بیٹھی پٹی ہو جائے اینو ٹورنا نہیں, برادری لبے گی تے تاں ٹوراں گے, خاندان لبے گا تے تاں ٹوراں گے, ذات لبے گی تے تاں ٹوراں گے, روپیے والا لبے گا تے تاں ٹوراں گے, نوکری والا لبے گا تے تاں ٹوراں گے. اور تو اپنی بیٹی نو گھر بٹھا کے اونوں بڈھیاں کرنا, او دی نکاح دی عمر گزر جاندی ہے. رب کعبہ دی قسم اٹھا کے کہنا مینوں ڈر اس بات دا کل قیامت دا دن ہوئے گا, ایسے بچی دے ہاتھ ہون گے, تیرا گریبان ہوئے گا, اے تینوں جنجوڑ جنجوڑ کے رب دے سامنے سوال کرے گی, اللہ پوچھ میرے باپ نو میری زندگی نے کیوں برباد کر چھڑی سی. اے نکاح نہ کرن دا نقصان بتا دے کنا کوئے. کوئی ہے جیڑا اپنے جوان منڈے دی گواہی دے سکے, قسم دے وے کہ میرا منڈا بالکل پاک ہے. کوئی اپنی جوان اولاد دی قسم دے وے کہ میری اولاد بالکل پاک ہے. میرے پیغمبر نے فرمایا جس بچے بچی دے نکاح دی عمر ہو جائے, ماں باپ اگر نکاح نہیں کرتے, او بچہ بچی اگر کسی برائی دے مرتکب ہوندے نے, او دے بچ برابر دا شریک اللہ ماں باپ نو بناندا ہے. برائی کون کر دیے؟ اولاد. گناہ کنوں مل رہا ہے؟ ماں باپ نو. انہاں سارے مسئلیاں دا حل کی ہے؟ بچہ جوان ہویا نکاح کر دیو, بچی جوان ہوئی نکاح کر دیو. ایک حضرت علی المرتضیٰ دی روایت بڑی معروف ہے, مشکات دے اندر موجود ہے, اگرچہ سندن کوئی تھوڑی کمزور ہے, نبی علیہ الصلوۃ والسلام دی طرفوں منقول ہے. حضرت علی راوی نے, آپ نے فرمایا علی تین چیزاں دے اندر تاخیر نہ کریں. اللہ دے نبی کیڑیاں تین چیزاں؟ فرمایا میت ہو جائے جنازے وچ تاخیر نہ کریں. ساڈے تھے کسے دا انتظار کر دیاں 2-2 دن میت رکھ چھڑ دینے. پتر آ رہا ہے, دھی آ رہی ہے, فلانا کڑم آ رہا ہے, فلانا رشتہ دار آ رہا ہے, 2-2 دیہاڑے میت پئی رہندی ہے. وہ اونے آ کے نو زندہ کر لینا, اے جی منہ ویکھنا, اونے منہ ویکھ کے کی اونے کما لینا. فرمایا میت ہو جائے جنازے وچ تاخیر نہ کریں, جلدی تو جلدی جنازہ پڑھ کے انہوں رخصت کر دے دی منزل دی طرف. نمبر 2, نماز دا وقت ہو جائے لیٹ نہ کریں, فوراً نماز ادا کر لے. نمبر 3 علی بچہ بچی جوان ہو جائے او دا نکاح کرنے وچ تاخیر نہ کریں. کیوں؟ اگر تو تاخیر کرے گا, اگر کوئی معذوری ہوئے, کوئی عذر ہوئے,
کوئی معقول وجہ ہوئے تو لیٹ کیتا بھی جا سکتا ہے، لیکن اگر بغیر کسی وجہ تو جیڑیاں وجہ تو اسی نکاح لیٹ کر چھڑنے بچیاں دے رشتہ نہیں لبدا. اے کیوں جی رشتہ کیوں نہیں لبدا؟ او جی برادری جو نہیں لبدا، اے جی ذات اپنی نہیں لبدی، اپنی ذات دے وچوں کوئی چنگا منڈا نہیں لبدا، اے کوئی کاروبار والا نہیں لبدا، کوئی جناب اونچا خاندان نہیں لبدا، کوئی حسن و جمال والا نہیں لبدا. اے جیڑیاں وجہ تو بنائی پھرنا نہ رب انہاں نو قبول کردا نہ شریعت قبول کرتی ہے. اے کوئی عذر نہیں جے نہ عذراں دی وجہ تو اسی اپنے بچیاں نو گھر بٹھا کے بڈھیاں گھر چھڑنے ہیں. رب قرآن وچ کی کہہ رہے ہیں؟ فرمایا وَأَنكِحُوا الْأَيَامَ مِنكُمْ وَالصَّالِحِينَ مِنْ عِبَادِكُمْ وَإِمَائِكُمْ. آج جڑے لوگ اس واسطے نکاح نہیں کرتے، حالے اسی کمان جوگے نہیں، حالے ساڈے کول دولت کوئی نہیں، حالے ساڈے کول مال کوئی نہیں، حالے ساڈے کول کاروبار کوئی نہیں، حالے ساڈے کول پیسہ کوئی نہیں. رب کہندا ہے اگر تو میری رضا دی خاطر نکاح کرنا چاہے، اگر تو پاک دامنی دی خاطر نکاح کرنا چاہے، اگر تو اپنے آپ نو برائی تو بچان دی خاطر نکاح کرنا چاہے، میرا تیرے نال وعدہ ہے تو نکاح کرن وال قدم اٹھا. یکونوا فقراء یغنیہم اللہ من فضلہ. اگر تو فقیر ہے اللہ تینوں غنی کر دے گا، اگر تو محتاج تے ضرورت مند ہے اللہ تیریاں ضرورتاں پوریاں کرے گا، رب تیریاں مدداں کرے گا. اے تے قرآن دی آیت سنی جے، حدیث بھی سماعت فرما لو. میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، روایت جامع ترمذی دے اندر جے، سنن نسائی دے اندر جے، ابن ماجہ دے اندر جے، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اس روایت دے راوی جے، نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے قال ثلاثۃ حق علی اللہ معونہم الکاتب الذی یرید الاداء والناکح الذی یرید العفاف والمجاہد فی سبیل اللہ. اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے تین قسم دے افراد ایسے نے اللہ دا حق کے رب نے اپنے اوتے فرض کر لیا ہے کہ اللہ انہاں تین قسم دے بندیاں دی ضرور مدد کرے گا. اللہ دے نبیو تین قسم دے بندے کون نے جنہاں دی مدد کرن نو رب نے اپنے اوپر فرض کر لیا ہے، جنہاں دی مدد نو اللہ نے اپنا فرض بنا لیا ہے، جنہاں دی مدد نو رب نے اپنا حق بنا لیا ہے. اللہ دے نبی کیڑے تین قسم دے بندے؟ نبی پاک علیہ السلام فرماندے نے الکاتب الذی یرید الادا، او غلام جیڑا اپنے مالک دے نال لکھ پڑت کر لیندا ہے اینے پیسے میں تینوں دے کے آزادی حاصل کر لواں گا، تے فرمایا اللہ اس غلام دی ضرور مدد کر دے. اگر وہ آزاد ہونا چاہے رب دی آزادی دے اندر دے نال معاونت ضرور کر دے، اللہ دی مدد ضرور کر دے. نمبر 2 والناکح الذی یرید العفاف، او بندہ جیڑا نکاح کرنا چاہندا ہے اور نکاح بھی اس واسطے کرنا چاہندا ہے کہ میں پاک ہو جاواں، نکاح اس واسطے کرنا چاہندا ہے میریاں اکھاں پاک ہو جان، نکاح اس واسطے کرنا چاہندا ہے میری شرمگاہ محفوظ ہو جائے، نکاح اس واسطے کرنا چاہندا ہے میں برائی کولوں بچ جاواں، نکاح اس واسطے کرنا چاہندا ہے میں بدکاری تو محفوظ ہو جاواں. فرمایا جیڑا بندہ بدکاری تو برائی تو بے حیائی تو فحاشی تو عریانی تو بچن واسطے نکاح کرن واسطے ٹردا ہے، اللہ فرماندا ہے میرے تے فرض ہے کہ میں اودی مدد ضرور کراں گا. اور نمبر 3 والمجاہد فی سبیل اللہ، اللہ دی راہ میں جہاد کرنے والا، اللہ فرماندے نے او دی مدد کرنا بھی میرے تے فرض ہے. پتہ لگا اگر کوئی اللہ دی رضا دی خاطر، پاک دامنی دی خاطر، برائی تو بچن دی خاطر، بے حیائی تو بچن دی خاطر، فحاشی تو بچن دی خاطر نکاح کر دے، رب کہندا او دی مدد کرنا میرے تے بولو فرض ہے. او دی مدد کرنا میرے تے فرض ہے، حق ہے میرا کہ میں او دی مدد کراں گا. اور دسو جی دی مدد رب کرے انہوں خرچے والوں کو تنگی آ سکتی ہے؟ جی دی مدد رب کرے انہوں دیگر معاملات والوں کوئی تنگی آ سکتی ہے؟
اصل وچ مصیبت ہے وے نکاح نو رب نے تے بڑا آسان بنایا سی، اساں مشکل بنا چھڑیا۔ مینوں اج بھی یاد ہے اسی بخاری پڑھ رہے ساں تے ساڈے استاد محترم صحیح بخاری شریف پڑھاندیاں رو پے تے روندیاں روندیاں فرمان لگے اج حالات اے ہو گئے نے بدکاری کرنا آسان بنا دیتا گیا ہے، نکاح کرنا مشکل بنا دیتا گیا ہے۔ جس بندے نے نکاح کرنا ہے وہ دے کول کم از کم کوئی 15-20 لاکھ روپیہ ہوئے تے پھر وہ نکاح کر سکتا ہے۔ کوئی 500-600 نے برات کھڑنی ہے، پھر جناب انہیں کوئی 1000 بندے دی روٹی پکانی ہے۔ میرج حال بھی ودیا ہونا چاہیے، جے میرج حال ودیا نہ ہویا تے لوکی گلاں کرن گے، جے روٹی چنگی نہ پکی ہوئی تے لوکی گلاں کرن گے، لوکی تانے مارن گے تے بچیاں والے نو وکھرا فکر ہے کہ بچی دا نکاح کرنا ہے تے جہیز چنگا ہونا چاہیے، ٹی وی وچ ہونا چاہیے، فریج ہونی چاہیے، اے سی جناب وچ ہونا چاہیے، صوفے کرسیاں منجیاں وچ ہونیاں چاہیے نے، اے جناب شو کیس ڈریسنگ ٹیبل ہونا چاہیے، الماریاں ہونیاں چاہیے نے، نال اساں اپنے جوائی نو گڈی بھی تے دینی ہے نا، موٹر سائیکل دینی ہے، کار دینی ہے، انہوں کوٹھی تے بنگلے دی چابی بھی دینی ہے۔ اے ساریاں جڑیاں ہندوؤں دیاں رسماں نے، غیر مسلماں دے جڑیاں رسماں نے، اور مسلمان تو انہاں نو اپنا کے اپنے واسطے خود مشکلات پیدا کیتیاں نے، وگرنہ رب نے جڑا دین تینوں دتا ہے اس دین دے اندر نکاح کرنا کوئی مشکل نہیں۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام بیٹھے نے، ایک آن والی بی بی آندی ہے، آ کے آندی ہے سونیا میں چاہنی ہاں کہ تسی میرے نال نکاح کر لو، میں اپنا آپ تواڈے اوتے اللہ دے پیغمبر قربان کرنی ہاں، میں تواڈے واسطے اپنے آپ نو اللہ دے نبی وقف کرنی ہاں، تسی میرے نال نکاح کر لو۔ تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے ارادہ ظاہر نہیں کیتا نکاح دا۔ ایک صحابی اٹھیا، اٹھ کے کہنے لگا سونیا جے تساں اس عورت نال نکاح نہیں کرنا مینوں نکاح کروا دیو، مینوں نکاح دی ضرورت ہے۔ نبی پاک علیہ السلام نے انہوں اے نہیں پوچھیا دس تیرے کول کوٹھی ہے کہ نہیں، تیرے کول بنگلہ ہے کہ نہیں، تیرے کول مکان ہے کہ نہیں، تیرے کول گڈی ہے کہ نہیں، تیرے کول سواریاں ہیں کہ نہیں، تیرا بینک بیلنس کنے، تیری دولت کنی ہے، تیرا گھر بوا کس طرح دا ہے، نہیں پوچھیا۔ نبی پاک فرماندے نے حق مہر دین واسطے کچھ ہے ہی؟ آندا سونیا کوئی شے نہیں۔ فرمایا کوئی چیز ہوے؟ آندا سونیا کوئی شے نہیں۔ فرمایا کوئی سونے دی انگوٹھی ہوے؟ آندا نہیں۔ فرمایا چاندی دی انگوٹھی؟ آندا نہیں۔ فرمایا کوئی لوہے دی انگوٹھی؟ آندا سونیا او بھی نہیں۔ نبی پاک فرماندے نے قرآن دیاں سورتاں کنیاں یاد نہیں؟ فرمایا سونیا فلانی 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 سورت یاد ہے۔ فرمایا میں تیرا نکاح اس عورت دے نال اس حق تے کرنا کہ تو اینو سورتاں یاد کرا دیں، اے سورتاں ہی حق مہر نے۔ میرے پیغمبر نے نکاح کر کے بی بی نو نال ٹور دیتا، نہ حال بک ہوئے، نہ میرج حال لگے، نہ لکھاں دے ہزاراں دیاں براتاں آئیاں، نہ روٹیاں پکیاں، نہ ایتھے ناچ گانے ہوئے، نہ ٹول ٹمکے بجے، نہ ہندوؤں والیاں رسماں ہوئیاں، نہ مہندیاں رچائیاں گئیاں، نہ ایتھے جناب ڈانس ہوئے، نہ ایتھے خسرے نچے۔ بیٹھیاں بیٹھیاں میرے پیغمبر نے نکاح پڑھا کے بی بی نو نال ٹور دیتا، وہ اپنی زندگی پہ بسر کرتے ہیں۔ جیڑیاں وجہ تو اپنا نکاح لیٹ کری انہیں تے ساریاں ہندوؤں دیاں رسماں نے، انہاں دا اسلام نال کوئی تعلق نہیں۔ رمضان دا مہینہ آ رہا ہے نا، تے رمضان وچ ہو جے مسئلے بڑے پوچھے جاندے نے، اگے پیچھے بھی بڑے پوچھے جاندے۔ اے مولوی جی فلانے بندے نے اپنی بچی دا نکاح کرنا ہے، انہیں جوگا نہیں تے اسی زکات دے مال وچوں دی بچی دا نکاح کر دئیے۔ کیڑے مال وچوں؟ اچھی بولے اج ذرا، مسئلہ ایک حل ہو جائے۔ کادے وچوں؟ زکات وچوں بچی دا نکاح۔ میں کیا بچی دے نکاح ہوتے تے خرچہ ہی کو نہیں ہوندا، تو زکات کتھے دینا چاہنا ہے؟ کیوں جی بچی دے نکاح تے کو خرچہ ہوندا ہے؟ بچی دا نکاح کرنا ہوئے اے جی روٹی نہیں پکانی، میں کہ اسلام میں بچی والے نو روٹی پکان دا کوئی مسئلہ کسی جگہ لکھیا نہیں۔ وہ تے بچے دی ذمہ داری ہے، جیڑا برات لے کے آ رہا ہے، جیڑا مہمان لے کے آ رہا ہے، روٹی دا انتظام پہنا کرے۔ اسلام میں بچی والیاں نو روٹی کھوان دی پابندی کوئی نہیں۔
تو میں کہ اسلام نے تے پابندی ختم کر دیتی ہے، تو زکات کتنے دے رہے ہیں؟ یہ جی کو جہیز وغیرہ بھی تے تیار کرنا ہے۔ میں کہ جہیز کیڑی سنت تو ثابت ہے؟ لوگ پھر مثال دیندے نے، ایک نکاح وچ رکاوٹ ہے بھی جے اے جی جہیز دینا، جہیز اے ایسی لعنت ہے جن نے چنگے پلے گھراں دیاں بچیاں نو بڈھیاں کر چھڑیا گھراں دے اندر۔ ماں پیو نکاح کرن جو کہ نہیں، کیوں؟ جہیز کوئی نہیں، سس مینے مارے گی، سس تانے دے گی۔ اور جہیز دسو، میں تواڈے کول سوال کرنا، میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کنیاں شادیاں کیتیاں؟ 13 شادیاں۔ کنیاں کیتیاں؟ 13۔ اور جدوں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دنیا تو رخصت ہوئے، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دیاں 9 بیویاں موجود نے۔ اور میں تواڈے کول سوال کرنا، میرے نبی نے جنہ خانداناں چ نکاح کیتے او ماڑے سن؟ ام حبیبہ نال میرے نبی نے نکاح کیتا، ابو سفیان مکے دا سردار ہے، او دی بیٹی ہے ام حبیبہ۔ ابو سفیان مکے دا سردار، او دی بیٹی ہے ام حبیبہ۔ میرے نبی نے نکاح کیتا، کنہ جہیز لیا؟ حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہ مکے دی مالدار تاجرہ عورت ہے، نکاح کیتا، کنہ جہیز لیا؟ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے ابو بکر امیر ترین آدمی ہے مدینے دا، مکے دا بھی تے مدینے دا بھی امیر ترین آدمی، اونا دی بیٹی عائشہ نال نکاح کیتا، کنہ جہیز لیا؟ میرے پیغمبر دا صحابی عمر فاروق متوسط طبقے نال تعلق رکھتے نے، اچھے خاصے کھان پین والے گھرانے نے نال تعلق رکھتے نے، اونا دی بیٹی حفصہ نال نکاح کیتا اور کنہ جہیز لیا؟ میرے پیغمبر نے اپنی 4 بیٹیاں ویائیاں۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے حضرت زینب دا نکاح کیتا، عثمان بن ابی العاص بن ربیع نال سرداراں دی اولاد سی، کنہ جہیز دیتا؟ میرے پیغمبر نے رقیہ تے ام کلثوم دا نکاح کیتا، حضرت عثمان نل مدینے دا امیر ترین انسان عثمان ہے، کنہ جہیز دیتا؟ میرے پیغمبر نے حضرت فاطمہ دا نکاح کیتا حضرت علی دے نال۔ اے علی ماڑے بندے سن، دولت دے لحاظ نال کمزور سن، میرے پیغمبر نے فاطمہ نو کنہ جہیز دیتا؟ اج لوکی جڑے نا جہیز دی لعنت نو گلے جنہ پایا ہے، اے مثال دے جی حضرت فاطمہ نو نبی پاک نے جہیز دیتا۔ میں کی جہیز دیتا؟ اے 2 مٹکے دیتے، نبی پاک نے چکی دیتی، اللہ دے پیغمبر نے تھلے وچھان واسطے ایک چٹائی دیتی، رب دے پیغمبر نے اے جی یہ جہیز نہیں، نبی پاک نو اے نہیں طاقت سی ہونا، اے نہیں دے دیتا، سانو چوکھی اسی چوکھا دے دینے ہاں۔ میں کیا میری سن گل، نبی علیہ الصلوۃ والسلام ایک اشارہ کر دے دولت دے انبار لگ جاندے، اور لگ دے کہ نہ لگ دے؟ ایک اشارہ، ایک اشارہ فاطمہ نو لکھا نہیں، کروڑا نہیں، ارباں خرباں دا سامان دے سکدے میرے پیغمبر۔ تو آنا جہیز دیتا، تینوں پتہ کوئی نہیں، جاہل ہے تو۔ نبی پاک نے فرمایا علی میں تیرا نکاح فاطمہ نال کرنا چاہنا۔ فاطمہ نو پوچھیا تینوں علی نال نکاح منظور ہے؟ فرمایا سونیا منظور ہے۔ حضرت علی نو فرمایا علی نکاح کرنا چاہنا، کوئی شے کول ہے ہی حق مہر دین واسطے؟ اے اللہ دے نبی میرے کول تے کوئی شے نہیں، میرے کول کوئی شے نہیں۔ نبی پاک نے فرمایا فرانی زیرہ جڑی جنگ وچ پانا او کتھے ہی؟ اے او تے گھر پئی ہے۔ فرمایا لے کے آ، زیرہ منگوائی۔ زیرہ کی ہے کہ جنگی لباس ہے، او منگوایا، منگوا کے میرے پیغمبر نے بازار وچ بھیجیا، اونوں فروخت کیتا، فروخت کر کے او دے وچوں جڑے پیسے حاصل ہوئے، کچھ پیسے حق مہر دے طور تے اما جی فاطمہ نو دتے، تے باقی دے پیسیاں دے نال 2 مٹکے خریدے، ایک چکی خریدی اور چٹائی خریدی اور چھوٹا موٹا سامان خریدیا، اور جنوں تو فاطمہ تو زہرا دا جہیز بنائی پھرنے، اے جہیز میرے پیغمبر نے اپنے کولوں نہیں بنایا، علی دے پیسیاں دے نال بنا کے علی نو واپس کر دیتا ہے۔ دسیا کیے کہ شادی دے اتے بچی نو گھر وسان واسطے گھر تے گھر دا سامان، اے ذمہ داری بچی والیاں دی نہیں، کدی ذمہ داری ہے؟
بولو یہ اس مرد دی ذمہ داری ہے جڑا نکاح کر رہے ہیں. ادھی گل لوگ دستے ہیں اے جی فاطمہ نو جہیز دیتا، اور فاطمہ نو میرے نبی نے جو بھی دیتا علی دے پیسیاں تو لے کے دیتا. اے جیڑی جہیز دی لعنت خدا را چھڑ دیو، اے چھڑا گے کیویں؟ تساں تے کہہ رہے لو جی اسی چھڑ دینے ہاں، تسی تے چھڑ دیو گے تے جڑے لین والے نے تے دین والے نے او کیویں چھڈن گے؟ او کوئی مالدار بندہ ہوئے او اعلان کرے میں اپنے بچے دا نکاح کرنا، میں کسے دی بیٹی لے کے آؤنا، مینوں جہیز دی ضرورت نہیں، تے نال اے شرط قائم ہے، نال اس بات دی گارنٹی دے وے کہ میں جیڑی بچی نو ویاہ کے گھر لے کے چلا ساری زندگی میری بڈھی اونوں تانا نہیں دے گی کہ ماں پیو دے گھروں لے کے کی آئی ہیں. بچیاں دے والدین مجبور نے. کیوں مجبور نے؟ جے نہ دین تے سساں جین نہیں دین دیاں، ساہ نہیں لین دین دیاں، سکھ دا ساہ نہیں لین دین دیاں. تے جے انہاں نو بندہ پوچھے تیری جو بیٹی ہوئے تے تو نہ دین جوگی ہوویں تے تو بچی نو شادی اوتھے کریں گی تے جے تیری بچی نو سس مینے مارے تے دس تیرا کی حال ہوئے گا؟ تو کسے دی بچی نو مینے مارن تو پہلے سوچ لے اگر تیری بیٹی اس جگہ تے ہوندی تیرا کی حال ہوندا. آج جہیز دی لعنت ایک بہت بڑی رکاوٹ ہے نکاح دے اندر. ایک نہیں، بیسیوں نہیں، سینکڑوں بچیاں ایسیاں نے جیڑیاں گھراں وچ بیٹھیاں بڑھیاں ہو چلیاں نے، نکاح نہیں ماں پیو کر دے. کیوں؟ جہیز کوئی نہیں، سامان دین جو کہ پیسے کوئی نہیں، زکاتاں منگدے پھردے نے، لوکاں کولوں تاون لیندے پھردے نے. اور لوگوں اے دا اسلام نال کوئی تعلق نہیں. اگر کوئی تعلق ہوندا تے میرے پیغمبر اپنیاں بیٹیاں نو نہ دیندے. اگر اسلام نال دا تعلق ہوندا تے میرے نبی نے ایڈے ایڈے اچے خانداناں وچ رشتے کیتے نے، اپنے آپ نکاح کیتے نے، اور میرے پیغمبر انہاں کولوں حق جناب نہ لیندے جہیز، پر میرے نبی نے لیا بھی نہیں، دتا بھی نہیں. اور لوگوں آؤ اس بے حیائی نو ختم کرو، اس غلط رسم نو ختم کرو، اس خرافات نو ختم کرو. نہ جہیز لو نہ دیو، اے دا بائیکاٹ کرو، اے دے خلاف ایک تحریک چلاؤ اور لوکاں نو دسو کہ اسلام دے اندر ایسا کوئی معاملہ نہیں. اسلام وچ نکاح کرنا آسان ترین عمل ہے، کوئی مشکل نہیں نکاح کرن دے اندر. نکاح نو آسان بناؤ، برائی نو مشکل بنا دیو. لیکن یہ کدوں ہوئے گا؟ جدوں اسی کران گے. تے جے میں خطبہ دے چھڑیا تسی سن کے ٹر گئے، نہ میں عمل کیتا نہ تساں عمل کیتا، تے اے دے کام تے عمل ہوئے گا؟ نہیں ہوئے گا. ذہن سادی کرو، لوگاں نو سمجھاؤ، لوگاں دا ذہن بناؤ، نکاح نو عام کرو، برائی نو ختم کرو. ایک اے رکاوٹ ہے نا، ایک رکاوٹ کی سی، یہ منڈا کماندا نہیں، پیسے کوئی نہیں، طاقت کوئی نہیں. رب کہندا تو نکاح کر، طاقت تینوں میں دیاں گا، غنی تینوں میں کراں گا، دولت میں دیاں گا. اور دوجی رکاوٹ یہ جی جہیز کوئی نہیں، اور جہیز دا اسلام نال تعلق ہی کوئی نہیں، جہیز دا دین نال تعلق ہی کوئی نہیں. اے بھی بائی کاٹے دا بھی کر دے ہو، اے دا اسلام نال کوئی تعلق نہیں جے. اور رہی گل آ لمبے چوڑے خرچیاں دی، اے بھی سارے اساں اپنے سر تے آپ پائے نے. اسلام تو کوئی ایسا معاملہ ثابت نہیں جے. میں دلیل دینا، اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابہ نکاح کر دے، مدینے دے اندر رہ کے نکاح کر دے. میرے نبی نو پتہ نہ ہوندا کہ نکاح کر لیا ہے. آکھو گے دلیل پیش کر. اللہ دے پیغمبر علیہ السلام دے ایک صحابی نے حضرت جابر کہو رضی اللہ تعالی عنہ، نبی پاک ایک سفر تو واپس آ رہے نے، تے سفر تو واپس آندیا اللہ دے پیغمبر نو حضرت جابر فرماندے نے اللہ دے نبی میں نکاح کر لیا ہے. نبی پاک فرماندے نے کدے نال نکاح کیتا ہی؟ کسے کمواری لڑکی نال یا کسے طلاق والی یا کسے بیوہ دے نال. آکھن لگے سونیا سیبہ عورت دے نال نکاح کیتا ہے، خامند والی عورت بیوہ سی یا متعلقہ سی او دے نال نکاح کیتا ہے. اللہ دے پیغمبر فرماندے نے کواری نال کیوں نہیں ہو نکاح کیتا؟ آکھن لگے سونیا میریاں بہناں نے جوان، اگر میں کسے کواری بچی نال نکاح کر لیندا تے او بھی انہاں دے نال دی بن جاندی، انہاں دی تربیت نہ کر پاندی. اس واسطے
میں کسے متلقہ یا بیوہ عورت نال نکاح کیتا ہے اونے کچھ 4 دن خامند کول گزارے نے او کم از کم میریاں بہناں دی تربیت چنگی کر لوے گی میرے گھر دی رکھوالی صحیح کر لوے گی میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے حضرت جابر نے دسیا تے میرے پیغمبر نو پتہ لگا کہ جابر نے نکاح کر لیا ہے اور جب تک دسیا نہیں حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مدینے چ رہندے نے کول جابر رہندا ہے قریب قریب کرنے چھوٹا جہا مدینہ پر اللہ دے نبی نو جابر دے نکاح دا نہیں پتا اے دی وجہ کی ہے اے دی کی وجہ ہے ذرا غور تے کرو حضرت عبد الرحمن بن عوف آئے میرے پیغمبر علیہ السلام دے کول تے کپڑیاں تے زعفران دا رنگ لگا ہے آپ فرماندے نے عبد الرحمن زعفران لگا ہے تیرے کپڑیاں دے خیر ہے نا کیونکہ زعفران مرداں واسطے جائز نہیں زعفران تے عورتاں دی خوشبو ہے بطور مہندی دے استعمال ہوندا ہے مرداں واسطے اینو رنگ دا استعمال کرنا جائز نہیں اللہ دے نبی فرماندے نے عبد الرحمن تیرے کپڑیاں دے زعفران لگا ہے سونیا میں نکاح کیتا ہے تے اس وجہ تو کدھر کپڑیاں نو زعفران لگ گیا ہے مینوں نہیں پتہ لگا کتھوں لگا ہے نبی پاک فرماندے نے اچھا نکاح کر لیا جی اللہ دے رسول میں فلاں قبیلے دی عورت دے نال اینا حق مہر دے کے میں نکاح کر لیا اینا میں سونا دے کے حق مہر دے اندر تے نکاح کیتا ہے تے نبی پاک فرماندے نے اچھا اولم بلو بشاتن چل ہن نکاح کر لی تے ولیمہ بھی ضرور کری بھاویں ایک بکری ذبح کر کے ہی کری عبد الرحمن بن عوف مدینے چ رہ کے نکاح کرن اور پتہ جی عبد الرحمن بن عوف کون ہے مدینے دیاں مالدار شخصیات چو ایک شخصیت حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ ہو اینا دا مال کثیر تعداد دی اندر مدینے دی مالدار ہستی حضرت عبد الرحمن بن عوف مالدار تاجر پر نکاح کیتا ہے تے نبی پاک نو بھی نہیں پتہ لگا کہ عبد الرحمن نے نکاح کر لیا ہے یعنی کی مطلب ہے صحابہ نکاح ہوتے ٹول اوچی بولو لائٹنگ نہیں سن کر دے اوتھے جہیز دے رولے نہیں سن پیندے اوتھے جناب وی اوتھے 100 200 بندہ براتاں وچ نہیں سی آوندا اوتھے لمے چوڑے تمبو کناتا لگ کے پروگرام نہیں سن ہوندے سادگی نال نکاح ہوندے سن میرے پیغمبر نے نکاح کیتے نے سادگی نال کیتے نے میرے نبی دے صحابہ نے نکاح کیتے نے تے سادگی نال کیتے نے اور تساں اج نکاح نو اتنا مشکل کیوں بنا دیتے ہیں پھر ذاتاں برادریاں لب دے پھر دے اے ذات دا لبے تے کریے ذات دا لبے تے کریے اوے میرے پیغمبر نے سارے ذات وچ کیتے سن نبی پاک نے حضرت صفیہ نال نکاح کیتا حضرت صفیہ سابقہ یہودی سن یہودی جناب اونا دی یہودیاں دی وہ بیٹی سی میرے پیغمبر علیہ السلام کو لونڈی بن کے جنگ دے اندر آئی آپ نے انہوں آزاد کر کے تے نکاح کر لیا میرے پیغمبر نے تے نہیں ویکھیا کہ میری برادری نہیں میری ذات نہیں میرا خاندان نہیں میرے پیغمبر نے ماریا قبطیاں نال نکاح کیتا اللہ دے نبی دا او دے وچوں بیٹا ابراہیم بھی پیدا ہویا اے ماریا قبطی قبیلے دے نال تعلق رکھ دیے اے میرے نبی دا خاندان نہیں برادری نہیں میرے پیغمبر نے جویریاں نال نکاح کیتا میرے نبی دا خاندان نہیں برادری نہیں ذات نہیں اور جے میرا پیغمبر تواڈے ساریاں دا رہبر تے رہنما غیر برادری چ نکاح کر سکدا ہے غیر ذات وچ نکاح کر سکدا ہے دس تو کینو نمونہ بنائی پھرنا ہے اور اللہ نے تے اپنے نبی نو تیرے واسطے نمونہ بنایا سی آج نکاح وچ اے وی رکاوٹ اے جی برادری جو نہیں لبدا پیا ساڈی ذات دا نہیں ساڈا خاندان نہیں ساڈا ہم پلہ نہیں ہم پلہ ساڈا ہم اچھا جی ساڈا ہم پلہ نہیں تے اے دی بھی ایک گل سنا دیاں اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے رب نے آپ دے قرآن نازل کیتا قرآن کی اتاریا فرمایا یا ایھا الناس انا خلقناکم من ذکر و انثی وجعلناکم شعوبا وقبائل لتعارفوا ان اکرمکم عند اللہ اتقاکم ان اللہ علیم خبیر
بصیر. اللہ فرماتے ہیں او کائنات دیو لوگو اتقو یا ایھا الناس، او کائنات دیو لوگو انا خلقناکم من ذکر و انثی، اساں تانوں ایک بندے تے ایک عورت تو پیدا کیتا ہے، ایک مرد تے ایک عورت تو اساں تانوں سارے نو پیدا کیتا ہے، آدم تے حوا تو اساں تانوں سارے نو پیدا کیتا ہے، تواڈے سارے دے ماں باپ ایک آدم تے حوا نے. وجعلناکم شعوبا و قبائل، اساں تانوں خانداناں تے قبیلیاں دے اندر تقسیم کر دیتا ہے، مختلف خاندان بنا دیتے نے، مختلف قبیلے بنا دیتے نے، مختلف برادریاں بنا دیتیاں نے. اللہ کادے واسطے مختلف برادریاں بنائیاں نہیں؟ ساریاں دا ماں باپ تے ایک ہی ہے، اللہ ساریاں دا باپ بھی ایک ہی ہے، ساریاں دی ماں بھی ایک ہی ہے. اللہ پھر برادریاں مختلف کیوں؟ اللہ خاندان مختلف کیوں؟ رب کہندا ہے اس واسطے بنائیاں نے لتعارفو، تاکہ تسی آپس وچ پہچان کر سکو، تاکہ آپس دے اندر تسی پہچان کر سکو آ ساڈا فلاں برادری دا بھائی ہے، آ ساڈا فلاں خاندان دا بھائی ہے، آ فلاں نسل تو چلیا آ رہا ہے، اے فلاں نسل تو چلیا آ رہا ہے. اے تے صرف تعارف واسطے میں برادریاں تے خاندان بنائے نے، اس واسطے نہیں بنائے کہ تسی فخر کرو اسی بڑے اونچے ہونے آ، فلانے بڑے نیویں نے، اسی بڑے عالم ہاں، فلانے بڑے ادنا نے، اسی بڑے عالم ہاں، فلانے بڑے کم تر نے، فلانے تے کمی نے، فلانے تے ماڑے نے، فلانے تے انج دے نے، فلانے تے انج دے نے. میں فخر کرن واسطے یا دوسریاں نو حقیر بنان واسطے برادریاں خاندان نہیں بنائے. میرے نزدیک برادریاں دی کوئی حیثیت نہیں، خاندانہ دی کوئی حیثیت نہیں. اللہ تیرے نزدیک کا دی حیثیت ہے؟ فرمایا ان اکرمکم عند اللہ اتقاکم، میرے نزدیک حیثیت ہے تے تقوی دی حیثیت ہے، میرے نزدیک حیثیت ہے تے پرہیزگاری دی حیثیت ہے، میرے نزدیک حیثیت ہے تے ایمان دی حیثیت ہے، میرے نزدیک حیثیت ہے تے اسلام دی حیثیت ہے، میرے نزدیک حیثیت ہے تے دین دی حیثیت ہے. تو آٹے وچوں میرے نزدیک سب نالوں معزز او ہے جدی اندر ایمان زیادہ ہے، تقوی زیادہ ہے، پرہیزگاری زیادہ ہے. رب کہندا ہے میں تے صرف تعارف واسطے پہچان واسطے برادریاں بنائیاں سن، اور تساں انہاں برادریاں دی وجہ تو نکاح نو جناب روک دیتا ہے. اے جی برادری نہیں لبدی، نکاح نہیں کرنا، خاندان نہیں لبدا، ذات ساڈی نہیں، نکاح نہیں کرنا. دو حدیثاں سناواں تے بات ختم کراں. یہ بات تے مکدی نہیں، انیاں ساریاں بیماریاں نے ساڈے معاشرے چ. نبی علیہ الصلوۃ والسلام دا ایک فرمان سن لو. آپ فرماندے نے تنکح المرأۃ لاربعین، اور لوگوں عورت نال نکاح چار چیزاں دی وجہ تو کیتا جاندا ہے. کیڑیاں کیڑیاں؟ چار. کنیاں؟ چار. کیڑیاں کیڑیاں؟ نبی پاک فرماندے نے پہلی چیز لمالہا ولحسنہا ولجمالہا ولدینہا، عورت نال نکاح کیتا جاندا ہے مالدار ویکھی جاندی ہے، مالدار خاندان ہونا چاہیے. آ کئی جوان آندے نے او جی میں تے کسے امیر گھر ویاہ کرنا ہے، میں کسے امیر گھر. ماں پیو نے تربیت یہو جی کیتی ہے، شعور وچ یہ چیز ہے امیر گھر ویاہ کراں گا تے کچھ لے کے ہی آئے گی نا، کچھ لبے گا ہی نا. امیر گھر میں ویاہ کرنا ہے. نبی پاک فرماندے نے مال دی وجہ تو نکاح کیتا جاندا ہے، حسن و جمال دی وجہ تو نکاح کیتا جاندا ہے، خوبصورتی لبی جاندی ہے. نمبر 3 او دا حسب و نسب اچا خاندان ویکھیا جاندا ہے. نمبر 4 دین دی وجہ تو نکاح کیتا جاندا ہے. کسے بھی عورت نال 4 وجہ تو نکاح کیتا جاندا ہے، مال دی وجہ تو، حسن و جمال دی وجہ تو، اچا خاندان دی وجہ تو، تے نمبر 4 دین دی وجہ تو. اے چارے گلاں دس کے نا تے نبی پاک فرماندے نے فظفر بذات الدین، او میرے منن والیو تسی دین نو ترجیح دے آجے. کینو ترجیح دے آجے؟ دین نو. مال نہ ویکھے آجے، حسن و جمال نہ ویکھے آجے، اچا خاندان نہ ویکھے آجے. کسے ماڑے کر نکاح کر لئی پر دین لب کے نکاح کری، دین لب کے نکاح کری. اور میں اکثر کیا کرنا، سامنے بیٹھے نا بھائی امین اور بٹ صاحب حافظہ اللہ، اللہ انہاں دی زندگی دراز فرمائے. انہاں نوں پوچھو رشتے کراندے نے، انہاں نوں پتہ ہے، انہاں نوں رشتیاں لے پتہ کی ہوندے نے، پاجی کو منڈا چنگا لبیا جے،
کو کھاندہ پیندہ کرانا ہوئے. کیوں جی؟ ایک کٹ بندے نے جڑا انہوں آکھن گے کوئی نمازی بھی لبے آجے. پوچھ لو منہ تے بیٹھے جے. چوکھیاں دا آئی کیا کھاندہ پیندہ ہوئے, گھر بوا چنگا ہوئے, مال چنگا ہوئے, دکان چنگی ہوئے. انہوں نے کدی کسے پوچھیا منڈا نماز بھی پڑھ دے کہ نہیں؟ منڈا شرک تے نہیں کرتا؟ منڈا غیر اللہ دا پجاری تے نہیں؟ کوئی نہیں پوچھتا. پر نبی پاک کی فرماندے نے فَظْفَرْ بِذَاتِ الدِّینِ, تو مال نہ ویکھی, حسن و جمال نہ ویکھی, تو اچا خاندان نہ ویکھی, اللہ دے نبی کی ویکھاں فرمایا دین ویکھی, دین نو ترجیح دیویں. ایک روایت ہے جے ایک اور سن لو. اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے, آپ فرماندے نے اذا خاطب الیکم من ترضون دینہ وخلقہ فزوجوہ اللہ تفعلوہ تکن فتنۃ فی الارض وفساد عریض. جامع ترمذی دی روایت ہے, نبی پاک فرماندے نے جدو تانوں کوئی بندہ نکاح دا پیغام دے وے, اذا خاطب الیکم, اوتے میریاں ماواں بہناں آئیاں نے توجہ نالے بھی خطبہ سماعت فرمان. انہاں دیاں بھی اے خواہشاں کئی کڑیاں دا اللہ دی قسم مینوں آ کے لوگ دس دے نے اے جو نکاح نہیں, میں کیوں نہیں نکاح ہویا, اے جننے بھی رشتے آئے نے نا کڑیاں دی مینوں نہیں پسند, مینوں نہیں پسند, مینوں نہیں ہو رہے نے. کیڑا کو مغل بادشاہ لبنے مینوں نہیں پسند, مینوں نہیں پسند, مینوں نہیں پسند. اے دا منہ انج دا, اے دے ہاتھ انج دے نے, اے ویندا انج, اے دا رنگ انج دا, اے دے جناب چال چلن انج دا, اے دے قدم صحیح نہیں, اے اٹھدا صحیح نہیں, اے بیندا صحیح نہیں. بڑھیاں ہو جاندیاں نے یہ ہوئی کم کر دے کر بیٹھیاں. نبی پاک فرماندے نے اذا خاطب الیکم من ترضون دینہ وخلقہ, فرمایا جدو کوئی ایسا بندہ تواڈے کر نکاح دا پیغام بھیجے جدا دین صحیح ہے تے اخلاق صحیح ہے. آ دو چیزاں دسیاں میرے نبی نے, جدا دین صحیح ہے تے اخلاق او دا پتہ کر لو. دیندار بندہ صحیح ہے, مسلمان ہے, مومن ہے, مشرک تے نہیں, بے ایمان تے نہیں, کافر تے نہیں, دین صحیح ہے دا صحیح ہے. نمبر دو یہ پتہ کر لو اے دے وچ کوئی بد اخلاقی تے نہیں پائی جاندی, کوئی برائی ایسی تے نہیں پائی جاندی جدا تعلق بد اخلاقی نال ہوے, کوئی پیڑے جگہ تے اٹھن بیٹھن تے نہیں, شرابی تے نہیں, جواریہ تے نہیں, حرام خور تے نہیں. فرمایا جدا دین صحیح ہے, جدا اخلاق صحیح ہے, جدو بندہ تانوں نکاح ہم بھیجے تو آڈے کرتے اندر او دا نکاح دا پیغام قبول کر لو, نکاح کر لو. اوتے خاندان نہ ویکھو, برادری نہ ویکھو, دولت نہ ویکھو, دین ویکھو, اخلاق ویکھو, نکاح کر لو. اللہ تفعلوہ تکن فتنۃ فی الارض وفساد عریض. اگر تسی نکاح نہ کرو گے زمین دے اوتے فتنہ پھیلے گا تے لمبا چوڑا فساد پھیلے گا. اج فتنہ پھیلیا کہ نہیں پھیلیا؟ اور دسو پھیلیا کہ نہیں پھیلیا؟ لمبا چوڑا فساد موجود ہے کہ نہیں موجود؟ اگر نکاح تو منہ موڑے گا تو یہی حالات ہوں گے. آؤ معاشرتی طور پہ سارے مل کے اس مسئلے دا حل اسی تلاش کریے, اور دا حل کیے اللہ دا قرآن پڑھو تے امام الانبیاء دا فرمان. جو قرآن کہندے او دے تے عمل کر, جو حدیث کہندی او دے تے عمل کر. چھڑ دے ہندوان دی نقل کرنا, چھڑ دے یہودیاں عیسائیاں دی, اور جنہ دی نقل کر کے تو اج دی لعنت گل پائی ہونا نا, او تے جہیز تو انجی توبہ کری ہوندے نے. آپ پڑھو جا کے ہندوستان دے حالات تو ویکھو, اوتھے مختلف ملکاں دے اندر, ہندوستان, بنگلہ دیش, دیگر ممالک دے اندر باقاعدہ ایسیاں تحریکاں نے, باقاعدہ ایسے لوگ موجود نے جیڑے جہیز دے خلاف باقاعدہ پروگرام ترتیب دے رہے ہیں, او دے خلاف قوانین بنا رہے ہیں, او دے خلاف پروگرام منصوبے بنا رہے ہیں تاکہ جہیز دی لعنت ختم ہوئے تے جیڑیاں بچیاں جہیز دی وجہ تو گھراں دے اندر بیٹھیاں بڑھیاں ہون رہیاں نے انہاں تے نکاح ہون. اے جنہ دی تو نقل کر کے ایک کام شروع کیتا ہے نا, او تے توبہ کری ہوندے نے تے تو اینو جفے ماری ہوندے. تیرے کر لمبی چوڑی لسٹ جاندی ہے, نکاح تو کرنا ہوئے نا منڈے دا تے تو لسٹ بنا کے دینا ہے, فلانی شے بھی ہونی چاہیے, فلانی بھی ہونی چاہیے, فلانی بھی ہونی چاہیے, فلانی بھی ہونی چاہیے, فلانی بھی ہونی چاہیے.
نکاح کر لگا کہ سودا کر لگا کسی شاید پھر بدبختی دا عالم ہے دھیان کریا جے میرج حال عمر میرج حال کروانا جی عمر میرج حال کوئی بندہ حاجی صاحب دسیا جے عمر میرج حال کروائیے کنے لاکھ خرچہ ہوندہ ہے اندازے نال ہاں جی 8-10 لاکھ 8-10 لاکھ روپیہ میرج حال دا خرچہ گیندے جایا جے 8-10 لاکھ میرج حال دا خرچہ برات لے کے جانی ہے گڈیاں کوچاں اے سی کرانیاں نے کوئی 2-2.5 لاکھ ہو دا بھی خرچہ چلو کوئی لاکھ ہی کر لو 1.5 لاکھ ہو دا بھی خرچہ پھر اس تو بعد ہور مائیاں کرنیاں لائٹنگ کرنی سارا کچھ کرنا لکھاں روپیے لا دیتے تے جدو نکاح دا ٹائم آیا نا مولوی صاحب آندے نے جی حق مہر کنا لکھ لو 500 روپیہ ڈب کے مر جا میرج حال تے لکھاں پیڑے کما تے لکھاں آتش بازی تے لائٹنگ تے لکھاں جیڑے کپڑے تو سوانے دلہے دے دلہنا دے لکھاں روپیے تے جدو حق مہر دی واری ہوندی نا 500 روپیہ لکھ لو مولوی جی چلو جی کو بچو بولیا چنگا او لکھو جی 5000 لکھو جی ایک پاسے 5000 ایک پاسے 50 لاکھ او کو تیرا کوئی ہے کو مقابلہ ہے 5000 دا تے 50 لاکھ دا جیڑا دین سی انہوں تو ٹگیاں دے پاوے چھڑیا او جیڑیاں رسمہ سن انہاں تے لکھاں تو خرچ کر چھڑے تو کادا مسلمان ہے کادا دیندار ہے میرے پیغمبر علیہ السلام نے اپنیاں بیویاں نو حق مہر دیتے نے اس ویلے درہم تے دینار چل دے سن درہم چاندی دا ہوندا سی دینار سونے دا ہوندا سی میرے پیغمبر علیہ السلام کنے کنے تولے سونا زیور کنے کنے تولے سونا میرے پیغمبر اپنی بیویاں نو حق مہر دے اندر دیندے سن 80 دینار